Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa na'udzu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlil fala hadiya lahu wa nashhadu an la ilaha illallah wahdahu la syarika lahu wa asyhadu anna Muhammadan abduhu wa rasuluhu. Amma ba'du fa inna khairal hadithi kitabullah wa khairal hadi hadi Muhammadin sallallahu alaihi wa alihi wa sallam wa syarrul umuri muhdatsatuha wa kullu muhdatsatin bid'ah wa kullu bid'atin dalalah wa kullu dalalatin fin nar. Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammadin kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka hamidum majid.
إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفثه. ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا. فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا. ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا. وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا. ويقول الإنسان और इंसान कहता है आइदा मामितो जदों मैं मर जावांगा लसौफा उखरजु हय्या
تے پھر ان قریب البتہ ان قریب اخرج حیا نکالیا جائے گا مینو زندہ اولا یذکر الانسان کیا انسان یاد نہیں ہے انا خلقناہ من قبل کہ یقیناً اساں اونوں پیدا کیتا اے دے تو پہلا ولم یک شیئا جدوں اے کچھ بھی نہیں سی فوربک لنحشرنہم اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مینوں قسم تیرے رب ہون دی لنحشرنہم والشیاطین البتہ اسی حاضر کریں گے انہاں نوں تے شیطاناں نوں ثم لنحضرنہم حول جہنم جثیا پھر اسی انہاں نوں حاضر کراں گے جہنم دے ارد گرد گوڈیاں دے بل گریا ہویا ثم لننزعن من كل شیعۃ پھر اسی کڈ لواں گے ہر جماعت دے وچوں ہر گروہ دے وچوں انہاں نوں ایہم اشد علی الرحمن عتیا جڑے رحمان دے سخت نافرمان سن اسی انہاں نوں ہر جماعت دے وچوں کڈ لواں گے ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا پھر اسی خوب جاننے انہاں لوگاں نوں جڑے اگ دے اندر داخل کرن دے زیادہ لائق نے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا پھر اسی تواڈے وچوں وارد کریں گے جہنم دے اُتے کان علی ربک حتما مقضیا اے تیرے پروردگار دا حتمی فیصلہ ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا پھر اسی کڈ لواں گے انہاں نوں جڑے متقی پرہیزگار ہون گے وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جِثِيًّا تے پھر اسی جہنم دے اندر انہاں ظالماں نوں چھڈ دواں گے گوڈیاں دے پر ڈگے ہوئے ہون گے حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی تمام تعریفاں تمام حمداں ثناواں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے اور ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال اور صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی تے میں گناہگار دی طرفوں اور تمام احباب دی طرفوں اللہ قبول فرمائے۔ صاحبوں اور میرے نوجوانوں اور میری ماں بہنوں بیٹیوں، رب کائنات نے اس عظیم الشان مقام جنوں میں تواڈے سامنے با ترجمہ تلاوت کیتا ہے، سورہ مریم آیت نمبر 66 تو 72 تک میرے اللہ نے دو چیزاں نو بیان فرمایا، حشر میدان محشر، جہنم اور پل صراط کا تذکرہ فرمایا۔ دوستو، اسلام دے چند بنیادی عقائد نے۔ سب تو پہلا اللہ دی ذات اتے ایمان لے آنا، اللہ ہے اور اللہ کلا ہے۔ دوسرا اودے رسولاں تے ایمان لے آنا، نبیاں تے ایمان لے آنا۔ نمبر 3 فرشتیاں تے ایمان لے آنا۔ نمبر 4 کتاباں تے، اس جڑیاں آسمانی کتاباں تورات، زبور، انجیل اور دیگر صحیفے، اور ایک کتاب قرآن مجید فرقان حمید اتے ایمان لے آنا۔ اور نمبر 5 آخرت تے ایمان لے آنا۔ تے نمبر 6 تقدیر اتے ایمان لے آنا، یعنی کہ شر اور خیر اس تقدیر اتے ایمان لے آنا۔ اے اسلام دے بنیادی 6 عقیدے نے، اور انہاں تے ایمان لے آنا ضروری ہے۔ میں تفصیل اندر نہیں جانا چاہتا کیونکہ ٹائم بڑا تھوڑا ہے، چونکہ اج دا میرا مضمون آخرت دے حوالے نال، اس واسطے میں اپنے مضمون نو انہاں آیات دے تحت مرکوز رکھن دی کوشش کراں گا اور محدود رکھن دی کوشش کراں گا۔ دعا ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرما۔ آ کتاب قرآن مجید فرقان حمید، اے کتاب تے ایمان لے آنا اور پہلیاں تمام آسمانی کتاباں تے صحیفیاں تے ایمان لے آنا ضروری ہے۔ وہ وکھری گل ہے کہ پہلیاں کتاباں نو تبدیل کیتا گیا ہے، لیکن ایمان لے آنا ضروری ہے، عمل کرنا ضروری نہیں سوائے اس قرآن تے۔ تے 10واں ریاساں آخرت دے حوالے نال، قیامت دے دن دے حوالے نال۔ دوستو، میرے اللہ فرماندے نے کہ کئی وہ بھی لوگ ہے سن مکے دے اندر، ابی بن خلف، ایک دن انج ہویا قبرستان وچوں ایک پرانی جی پگی جی ہڈی لے کے آندا ہے تے آ کے نا
جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آگے تے یہ بات کہندا ہے آؤ قرآن سن لو نا کلیجے ٹھار لو آواز آندی وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قرآن میں تیرے تو صدقے جاما قربان جاما قَالَ مَنْ يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ اجا ہڈی ہتھاں وچ پکڑی ہے تے آندا اینو اج مسلدا پیا پھولدا پیا تے کی آندا کہ اے ہڈی جیڑی ہے بوسیدہ ہو چکی ہے تو جو آنا اے محمد صلی اللہ علیہ وسلم اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دوبارہ پھر زندہ کرے گا آ ہڈی اینو کیویں زندہ کرے گا تے میرے اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا اللہ فرماندے نے اساں مثال بیان کیتی ہے جیڑا اپنی پیدائش نوئی بھول چکیا ہے تفقیان دا قال من یحیی العظام وہی رمیم کہ اے وہ ہڈی ہے جنہوں اللہ دوبارہ زندہ کرے گا تے میرے اللہ نے جیڑا جواب دیتا اللہ فرماندے نے قل یحییھا الذی انشأھا اول مرہ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی اعلان فرما دے ہو انہوں وضاحتاں کر کے دس دو اے ہڈی جڑی ہے اللہ انہوں زندہ کر لوے گا او اللہ جن نے انہوں پہلی دفعہ بنایا سی پیدا کیتا سی وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ جیڑا اللہ پہلی دفعہ انہوں پیدا کر سکتا ہے وہ دوبارہ پھر بھی پیدا کرن تے قادر ہے نہیں سمجھے آؤ میں ایک اور مقام تو ہنو سنا دے ماں آواز ہوندی ہے سورہ دہر دے اللہ فرمان دے نے حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا اللہ انہاں ساریاں دے سینیاں نو اپنے قرآن دے نور نال منور فرما اللہ قرآن دی خوشبو دے نال انہاں ساریاں دے دماغاں نو معطر فرما صدقے جاواں قربان جاواں میرے اللہ فرما دے نے حل اتا الانسان اور کی ہو گیا اس انسان نو اے دے اوتے او وی ویلا آیا سی ایک او بھی وقت ہے گا سی لم یکن شیئا مذکورا جدوں اے دا کوئی نام و نشان تک نہیں سی جدوں اے کچھ بھی نہیں سی تے اللہ فرماندے نے انا خلقنا الانسان تے اسی انسان تینو پیدا کیتا کادے نال من نطفت مخلوط نطفے تو ہائے ہائے تے کی فرمایا
پیدا کیوں کیتا نبتلی ہے ام شاجن نبتلی ہے فرمایا نبتلی ہے فجعلناہو اساں تینو پیدا کیتا اس واسطے کہ اسی تینو ازماواں گے اساں تیریاں ازمائشاں لینیاں نے اساں تینو امتحان لینے نے تیرے ٹیسٹ لینے نے تینو اساں پیدا اس تو کیتا کہ اساں تینو ازماؤنا اب دیکھو نا اد میں تے تسی اس دنیا دے اندر رہ کے امتحان دے رہے ہیں امتحان وچ بیٹھے ہوئے ہیں تے اسی اپنا پیپر حل کر رہے ہیں تے اللہ فرماتے نے فجعلناہم سمیعا بصیرا اللہ فرماتے نے اساں تینو سنن والا بھی تے ویکھن والا بھی بنا دیتا تینو اکھاں بھی دے دتیاں تینو کن بھی دے دیتے ہائے ہائے میں ایک اور مقام سنا دیواں میرے اللہ تے بھی فرمان دینے والا قد خلقنا الانسان 18واں پارہ دے سورۃ مومنون دے اللہ تے بھی یہی فرما رہے نے انسان تو اپنی پیدائش میں بھول گیا تو اپنے جمن نو بھول گیا کی فرمایا والا قد خلقنا الانسان من سلالۃ من طین البتہ تحقیق اساں پیدا کیتا انسانوں مٹی دے جوہر تو ثم جعلناہ نطفۃ فی قرار مکین پھر اساں نطفے نو دے ٹھہرن دی جگہ ٹھہرا دیتا ثم خلقنا النطفۃ علقۃ پھر اساں نطفے نو خون دا لوتھڑا بنا دیتا فخلقنا العلقۃ مضغۃ پھر اساں خون دے لوتھڑے نو گوشت بنا دیتا فخلقنا المضغۃ عظاما پھر اساں گوشت دے اوتے ہڈیاں دے اوتے یعنی کہ گوشت دے اندر ہڈیاں بنا دیتیاں تے فکسونا العظام لحما پھر اساں ہڈیاں دے اوتے گوشت چڑھا دیتا ثم انشأناہ خلقا آخر تے پھر اساں پیدا کیتا اس نطفے نو او نطفہ سی جیڑا او بچہ بن گیا ماں دے پیٹ دے اندر ماں دے رحم دے اندر جدوں بچہ بن جاندا تے اساں اونوں دوسری مخلوق یعنی کہ ہر ماں جیڑی مادہ کوئی بھی جانور ہے او دی نسل بنا دیتا فرمایا فتبارک اللہ احسن الخالقین اللہ فرماندے نے اللہ بڑا ہی بابرکت ہے کیڑا اللہ احسن الخالقین جیڑا پیدا کرنے والا اللہ وہ بڑا ہی بابرکت ہے سبحان اللہ میرے بزرگوں نوجوانوں میری ماں بہنوں بیٹیوں اور دیکھو نا قرآن انسان دی پیدائش دا ذکر کر رہا اللہ تذکرہ فرما رہے او انسان تو تے آنا کہ کل قیامت والے دن کیویں اللہ سانو
حشر دے میدان وچ کھڑا کرے گا۔ تے ایتھے اللہ نے سارے مراحل بیان کر دیتے نے کہ اساں نطفے تو خون دا لوتھڑا بنایا، خون دے لوتھڑے تو گوشت بنایا، اس گوشت دے اندر پھر ہڈیاں نو بنایا تے ہڈیاں تے گوشت چڑھا دیتا۔ دیکھو نا انڈا ایدی مثال ہی لے لو، بند انڈا، نہ ایدے وچ کوئی روشن دان ہے، نہ ایدے وچ کوئی کھڑکی ہے، نہ ہی ایدے وچ کوئی ہوا تے کوئی روشنی دا اندر آنا جانا ہے۔ تے اللہ اپنی قدرت دے نال کیویں او دے وچوں بچہ پیدا فرما نہیں دینے۔ اے اللہ دیاں قدرتاں نے جیڑا اللہ اوے انسانا او بھی ویلا یاد کر لا، آتے ہون ہڈی موجود ہے، جدوں کچھ بھی نہیں سی اللہ نے نو پانی دے نطفے تو، اللہ نے نو پانی دی ایک بوند تو ایک قطرے تو پیدا فرما لیا تے اللہ اس ہڈی نو بناتے اور آسان ہو گیا اللہ نے پیدا کرنا۔ ہون تے ایدہ وجود موجود ہے، اس واسطے پتہ ہے لگا میرا ایک شاعر بڑے پیارے انداز نہ ترجمانیاں کردا تے کی آندے نے اندہ مٹی کولوں پانی بنیو، پھر جوک تے جوکوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے، تیری بن گئی شکل جنوٹی، بچہ بن کے جگ تے آیوں، پھر بنے پھری لنگوٹی، اور شیر جوانا پھر بڑھڑا ہویوں، نہ ٹر سکے بن سوٹی، جو پڑھیا سب بھول گیا، تینوں تیری سک گئی گردن موٹی۔ دیکھو نا اللہ فرماندے نے اللہ یاد کروا رہے نے جو پڑھیا ہے سب بھول گئے ہوئی تے سک گئی تیری گردن موٹی، دنیا تے ضائع کر لئیو عارف، دنیا تے ضائع کر لئیو سجنوں، تے رب کرے نہ عقبہ کھوٹی۔ ویکھو نا بندیا تو دنیا تے ضائع کر لئیو، اپنی عمر ضائع کر لئیے، تے ایک کوشش کریا کر کے اللہ تیری آخرت ضائع نہ کر دوے۔ پتہ اے لگا کہ ایک ویلا آنا ہے، اساں تساں سارے نے رب دے سامنے کھڑے ہو کے ہی رہنا، رب دے سامنے پیش ہو کے رہنا۔ اور دیکھو نا قرآن ایک اور مقام تے 3 پارہ سورہ نازعات اللہ فرماتے نے یقولون اِنَّا لَمَرْدُودُونَ فِي الْحَافِرَةِ، ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں، اللہ فرماندے نے وہ کہندے نے اِنَّا لَمَرْدُودُونَ کہ اسی دوبارہ لٹائے جاواں گے، دوبارہ اٹھائے جاواں گے، فِي الْحَافِرَةِ اسی دوبارہ زندہ کیتے جاواں گے، اِذَا كُنَّا عِظَامًا نَخِرًا جدوں کہ ساڈیاں ہڈیاں جیڑیاں نے اے بوسیدہ ہو چکیاں ہون گیاں، ساڈیاں ہڈیاں جیڑیاں نے گل سڑ چکیاں ہون گیاں، اسی پھر بھی زندہ کیتے جاواں گے۔ ہائے ہائے میں قربان جاواں صدقے جاواں،
جیڑا جواب میرے اللہ دیتا ہے کن کھول کے سن لو تے دل دے کن بھی کھول لو تے توجہ فرمایا فَإِنَّمَا هِيَ زَجْرَةٌ وَاحِدَةٌ ہائے ہائے فَإِنَّمَا هِيَ زَجْرَةٌ وَاحِدَةٌ اسی ایک کوئی جھڑک دینی ہے ایک کی اساں دبکا مارنا فَإِذَا هُمْ بِالسَّاهِرَةِ تے اچانک وہ کھلے میدان دے وچ جمع ہو جان گے. اللہ فرماندے نے اساں ساڈے لئی کوئی مشکل نہیں اساں ایک کی چڑکی جئی دینی ہے بلکہ فرمایا چڑکلے مکمل ہونی نہیں تے سارے دے سارے جمع ہو جان گے. اللہ دعا ہے میری اللہ کل قیامت والے دن ساڈی آخرت بہتر فرما دیوی. اللہ دنیا تے گناہ بڑے کرنے بڑے پاپ کمائے نے اللہ قبر بھی چنگی کر دوی تے اللہ آخرت بھی بہتر فرما دیوی. ہائے ہائے دوستو بزرگو عزیز ساتھیو تے میرے اللہ کی فرماندے نے ایک اور میدان ایک اور مقام دے محشر دے میدان دا رب نے نقشہ کھچ کے رکھ دیتا ہے. فرماندے نے فَوَرَبِّكَ لَنَحْشُرَنَّهُمْ وَالشَّيَاطِينَ ثُمَّ لَنُحْضِرَنَّهُمْ حَوْلَ جَهَنَّمَ جِثِيًّا. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مینو تیرے رب ہون دی قسم ہے میرا اللہ قسمہ اٹھا رہا ہے مینو تیرے رب ہون دی قسم ہے اللہ قسمہ اٹھان دیا کی لوڑا پہ گئیاں نے اللہ تو قسمہ نہ بھی چکدا اساں تے یقین کر لینا سی. میرے اللہ نو پتا سی او بھی لوگ ہون گے جڑے یقین نہیں کرن گے تے میرے اللہ نے قسمہ اٹھائیاں قسم اٹھا کے قسم کی دی اٹھائی اپنے محبوب پیغمبر دی اپنے محبوب دی قسم اٹھائی میرے محبوبہ مینو تیرے رب ہون دی قسم ہے. ثم لَنَحْشُرَنَّهُمْ وَالشَّيَاطِينَ اسی اس دن انہاں نو حاضر کر لواں گے تے انہاں دے شیطاناں نو بھی حاضر کر لواں گے. ثم لَنُحْضِرَنَّهُمْ اسی اس دن انہاں نو حاضر کر لواں گے کتھے جہنم دے اندر ہاں جہنم دے ارد گرد حول جہنم جثیّا. قرآن دے اوپر وانے ہو توجہ فرمایا جے اللہ فرماندے نے اساں انہاں نو جہنم دے ارد گرد انج کٹھیاں کران گے کہ او جدو جہنم نو ویکھن گے تے گوڑیاں دے بل ڈگ جان گے گوڑیاں دے بل ڈگے ہون گے. ایک کیفیت میرے اللہ بیان کر رہے نے دیکھو نا او اللہ جو چاہے جویں چاہے کرن تے قادر فعال لما یرید علی کل شیء قدیر. اونوں کسے نال مشورہ کرن دیاں کوئی لوڑا نہیں اونوں کسے نو پوچھن دیاں لوڑا کوئی نہیں. اللہ فرماندے نے ثم لننزعن من کل شیعۃ ایہم اسی انہاں گروہاں دے وچوں جماعتاں دے وچوں انہاں نو کڈ لواں گے. دیکھو نا جویں دنیا دے اوتے نیک بھی نے تے بد بھی نے اچھے بھی نے تے برے بھی نے
جڑے چنگے انسان ہون گے انہاں دے وچوں اللہ برے انساناں نوں کڈ لوے گا اپنی قدرت نال انہاں برے لوگاں نوں اللہ کڈ لین گے تے فرمایا کنہاں نوں اشد علی الرحمن اتیا قرآن دے قرآن اللہ فرماندے نے جڑے رب دے سخت نافرمان ہون گے اساں انہاں نوں چنگیاں انساناں وچوں فرمان برداراں وچوں نافرماناں نوں چن لینا چن چن کے باہر کڈ لینا ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں آ دنیا دا معاملہ ہے نا اج لوگ او بھی ہے نے جڑے آندے نے رہنما پیشوا مقتدا بنی پھردے نے کہ او بھی بدبخت ہے نے اے قیامت دے دن اساں تانوں باہوں پھڑ کے جنت وچ لے جانا تانوں نمازاں پڑھن دی لوڑ ہی کوئی نہیں تانوں روزے لگن دی ضرورت ہی کوئی نہیں تسی ساڈے پیچھے جو لگے ہو اساں تانوں جنت وچ لے کے ٹر جانا ہے تے میرے اللہ اعلان فرما رہے نے قرآن دے قرآن توجہ فرمانا سورہ اعراف دے آیت نمبر 38 دے میرے اللہ فرما دے نے او قیامت دا دن ہوے گا جدوں اللہ انہاں لوگاں دے وچوں انہاں نافرماناں نوں تے جنہاں دی فرما برداری کردے رہے نے دنیا دے اوتے جڑے کردے سن انہاں دے پیچھے چلدے سن اللہ فرماندے نے قال ادخلوا فی قد خلت من قبلکم اللہ فرماندے نے اسی داخل کران گے جماعتاں دیا جماعتاں قد خلت من قبلکم جڑے تواڈے تو پہلا گزر چکے نے من الجن والانس جناں وچوں تے انساناں وچوں کیوں دو ہی مخلوقاں نے جنہاں دا حساب و کتاب ہونا تے اللہ نے دوواں دا تذکرہ فرما دیتا من الجن والانس فی النار جنہ تے انساناں دیاں جماعتاں وچوں جڑے لوگ ہون گے اللہ فرماندے نے اسی انہاں نوں جہنم دے اندر داخل کر دواں گے اگے اللہ انہاں دا تعارف فرما رہے نے کیڑے لوگ کلما دخلت امت لعنت اختہا جدوں اللہ انہاں نوں داخل کرے گا تے جہنم دے اندر انہاں دے اوتے لعنتاں کیتیاں جان گیاں تے کی ہوے گا حتی اذا دارکو فیہا جمیعا او ایتھوں تک ایک دوسرے نو پہچان لان گے سارے دے سارے آپس دے اندر قالت اخراہم لأولاہم ربنا ہاؤلاء اضلونا ہائے ہائے قیامت دا تذکرہ جہنم دا تذکرہ اللہ فرما رہے نے کی فرمایا قالت اخراہم لأولاہم او کہن گے جڑے پہلے ہون گے دوسرے جڑے پہلیاں نو کہن گے کی کہن گے ربنا اے ساڈیا ربا ہاؤلاء اضلونا اللہ او نے جنہاں نے سانو گمراہ کر دیتا اضلونا اللہ انہاں سانو گمراہ کر دیتا سیدھے رستے تو سانو انہاں نے پٹھے رستے تے پا دیتا تے کی آکھن گے فآتہم عذابا ضعفا من النار اللہ انہاں نو جہنم دا اگ دا عذاب دگنا دے دے قال لکل ضعف
تے فرمایا اے ہر ایک لئی جڑے کمزور ہون گے تے انہاں لئی ہاں اے انہاں لئی دگنا عذاب ہوئے گا ولیکن لا تعلمون لیکن انہاں نو کوئی پتہ نہیں ہوئے گا تے آگے اللہ فرماندے نے وقالت اولاہم لاخراہم جڑے پہلے نے دوجے نو ہن انہاں دے بارے کہن گے فما کان لکم علینا من فضل فذوقوا العذاب بما کنتم تکسبون اللہ فرمان گے اے وہ لوگ نے وقالت اولاہم لاخراہم فما کان لکم علینا من فضل تے جڑے انہاں وچوں نے کہن گے ساڈے اوتے اللہ دا فضل ہو گیا فذوقوا العذاب تے اللہ کہن گے ہن تسی جہنم دا عذاب چکھو بما کنتم تکسبون اللہ فرمان کے جو تسی دنیا دے اتے رہ کے کرتوتاں کر کے آئے جے انہاں کرتوتاں دی بدولت اج تسی جہنم دا عذاب چکھو نہیں سمجھے کو اور مقام ہے سنا داں سورہ عذاب نکل آئی دے ایتھے میرے اللہ فرماندے نہیں یوم تقلبو وجوہم فی النار یقولون یا لیتنا اتانا اللہ واتانا الرسول سبحان اللہ مقصد کے جامع قربان جامع اللہ فرماندے نے جس دن او قیامت والا دن جدو اللہ انہاں دے چہریاں نو الٹ پلٹ کر کے جہنم دے اندر سٹ دے گا پھر اوتے کہن گے یقولون یا لیتنا ہائے افسوس اتانا اللہ و اتانا الرسول اسی اللہ تے او دے رسول دی اطاعت فرمان برداری کر لیندے ہائے ہائے دیکھو نا اسی دنیا تے آئے ہاں اللہ دی تے اللہ دے رسول دی فرمان برداری کرن واسطے بڑی سادہ تے سیدھی جی بات ہے کوئی بل پیچ نہیں دے کوئی جناب بھلیکے والی گل نہیں دے دیکھو نا نقشہ رب نے کھچ کے رکھ دیتا ہے جدو جہنم دے اندر اللہ سٹ دے گا داخل کر دے گا تے اوتے پھر کہن گے افسوس کرن گے اج بھی جدو مجرم پھڑیا جاندا ہے نا پھر او افسوس کردا کہ کاش میں آ کم نہ کیتا ہوندا کاش میں آ کم نہ کیتا ہوندا تے مینوں سزاواں نہ ملدیاں اے جہنم دے اندر جدو داخل کیتے جان گے تے پھر اوتے کہن گے یا لیتنا ہائے افسوس اتانا اللہ و اتانا الرسول کاش اسی رسول دی اطاعت کیتی ہوندی اسی اللہ دی اطاعت فرمان برداری کیتی ہوندی تے اللہ فرماندے نے وقالو کی کہیں گے وہ لوگ ربنا انا اطعنا سادتنا وکبراءنا اساں اپنے وڈیاں دیاں اپنے سرداراں دیاں منیاں انہاں دیاں گلاں مندے رہے انہاں دیاں تابعداریاں کردے رہے فَأَضَلُّونَ السَّبِيلَ انہاں سانو سیدھے رستے تو پٹھے رستے تے پا دیتا کڈی سیدھی سادھی کر لے سانو انہاں نے سیدھے رستے تو ہٹا کے تے پٹھے رستے تے پا دیتا
ٹائم دی قلت دے پیش نظر میں اپنی بات نو اختصار تے مختصر کرتا ہویا مکمل کرتا جاواں تے اللہ فرماندے نے ربنا آتہم، پھر ہوتے اللہ کے دعا کرن گے کون جڑے دنیا اتے رہ کے اپنے انہاں سرداراں دیاں گلاں مانتے رہے. اج بھی دیکھو نا کوئی پیراں دے پیچھے لگا، کوئی اماماں دے پیچھے ٹردا پیا، کوئی اپنے وڈیاں چودھریاں دے پیچھے ٹردا پیا. کئی علاقے تے ایسے نے چودھری صاحب جڑا پنڈ دا چودھری ہے نا او دے کہن تو بغیر کوئی کام کیتا ہی نہیں جاندا. پنجاب دے اندر بھی کئی علاقے پنڈاں وچ ایسے موجود نے، سندھ اندر اکثریت موجود ہے ایسے لوگاں دی. تے اوتھے کی ہوئے گا کہ اللہ فرماندے نے دعاواں کرن گے کی آکھن گے آتہم ضعفین من العذاب، اللہ اج انہاں عذاب دے دے دگنا عذاب دے. آخرت دا جہنم دا تذکرہ کرن دا مقصد اے وے میں تواڈے تک اللہ دا پیغام پہنچا دواں، کسے نو اے بھلیکھا نہ رہ جاوے، کسے نو کوئی مغالطہ نہ رہ جاوے. فرمان گے اللہ فرماندے نے کہن گے کہ اللہ اج انہاں نو دگنا عذاب دے جہنم دا، وَلْعَنْهُمْ لَعْنًا كَبِيرًا، اللہ جنہاں نو دگنا عذاب دے انہاں اُتے لعنتاں وی کر، لعنًا کبیرا، لعنتاں وی وڈیاں لعنتاں کر. ہائے ہائے دوستو بزرگو عزیز ساتھیو، میرا دل کرتا ہے میں قرآن پڑھتا جاواں، قرآن دے دریا بہاندا جاواں تے تسی اپنیاں دل دیاں بنجر زمیناں نو سراب کر دے جاؤ. میرے اللہ فرماندے نے اذ تبرأ الذین اتبعوا، ہائے میں قربان جاواں صدقے جاواں، اذ تبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب. اس مقام تے بھی اللہ دوواں دا ذکر فرما رہے نے. ایک او جڑے بڑے عقیدت مند سن، ایک او جڑے جنہاں دی عقیدت کیتی جاندی سی جویں اج دے پیر فقیر، جویں اج دے بڑے بڑے جی شاہ صاحب نے، جی فلاں صاحب نے، جی فلاں صاحب نے. اللہ فرماندے نے جدوں اے قیامت دے دن آمنے سامنے ہون گے تے کی کہن گے اذ تبرأ الذین اتبعوا من الذین اتبعوا، جنہاں دی پیروی کیتی جاندی سی تے جڑے پیروی کردے سن، ورأوا العذاب، آئے ہا جدوں عذاب نو ویکھن گے، جہنم دو ویکھن گے تے کی فرمایا وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابُ، پھر اوتھے سارے رشتے ٹوٹ جان گے، اوتھے پھر اپو اپنی پئی ہوے گی، ہر ایک نو اپو اپنی پئی ہوے گی، اوتھے ایک دوسرے کولوں بیزار ہو جان گے. اللہ فرما رہے نے وَقَالَ الَّذِينَ اتَّبَعُوا لَوْ أَنَّ لَنَا كَرَّةً فَنَتَبَرَّأَ مِنْهُمْ كَمَا تَبَرَّؤُوا مِنَّا. اللہ فرمان کے جڑے پیروی کردے سن وہ کہن گے اللہ کیوں نہ ہوئے سانو ایک بار پھر دنیا تے بھیج، جویں آج ساڈے تو بیزار ہو گئے نے اسی بھی پھر انہاں دے نال بیزاری والا سلوک کران گے. آ گلاں کرن دا ہوتے پھر مل کوئی پینا، کوئی مل نہیں جے پینا، ہوتے پچھتان دا کوئی فائدہ نہیں جے ہونا. آ دنیا تے اج موقع جے اج سمجھ جاؤ، سنبھل لو اپنے آپ نو.
اوے دنیا اتے رہ کے وقت گزارنا تے اللہ دی اطاعت تے او دے نبی دی اطاعت کر لو تے کلمہ سی پڑھنے انا لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ کی پڑھنے اللہ تینو ہی معبود مننا گے تے تیرے محمد نو رسول مننا گے تے پیغمبر مننا گے آ دو ہی گلاں دے تے کتاباں بھی کنیاں دے دو کتاباں نے ایک قرآن تے دوجا نبی دی سنت تے نبی دی حدیث آ دو ہی چیزاں دے انہاں نو پڑھ کے سن کے تے عمل کر دے جاؤ تے دنیا بھی سنور جاوے گی تے قیامت والے دن آخرت بھی سور جائے گی ہائے ہائے اللہ کی فرما رہے ہیں وَقَالَ الَّذِينَ اتَّبَعُوا لَوْ أَنَّ لَنَا كَرَّةً فَنَتَبَرَّأَ مِنْهُمْ كَمَا تَبَرَّؤُوا مِنَّا كَذَلِكَ يُرِيهِمُ اللَّهُ أَعْمَالَهُمْ حَسَرَاتٍ عَلَيْهِمْ وَمَا هُمْ بِخَارِجِينَ مِنَ النَّارِ قیامت دن پھر انہوں جدوں اللہ بخا دے گا انہاں دے پچھتاوے بخا دے گا پھر اوتھے حسرت زدہ ہو جان گے حسرت انہاں تے چھا جائے گی فرمایا اے جہنم دے وچ پھر رہن گے جہنم دے وچوں کڈے ہی نہیں جان گے جہنم دے وچ ہی سڑن گے بلن گے جہنم دے عذاب چکھن گے میرے ویرا میرے نوجوانا میرے دوستا اج ویلا دے اللہ کی فرما رہے نے ہائے ہائے گلاں بڑیاں نے ٹائم کوئی نہیں فَوَرَبِّكَ لَنَحْشُرَنَّهُمْ وَالشَّيَاطِينَ ہر انسان دے نال ایک شیطان ہے پاویں کوئی مرد ہے تے پاویں کوئی عورت ہے اللہ فرماندے نے اسی انہاں انساناں نو وی تے انہاں دے شیطاناں نو وی جمع کر لواں گے جہنم دے ارد گرد گوڈیاں بل ڈگے ہون گے ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا جڑے اللہ دے سخت نافرمان ہون گے اللہ انہاں نو نیکاں لوگاں دے وچوں چن چن کے باہر کڈ کے وکھریاں کر لوے گا ہائے ہائے ثم لنحن اعلم بالذین هم اولا بها صلیا اللہ جان دے نے اللہ فرماندے نے اسی اچھی طرح جاننے ہاں انہاں دے وچوں جہنمی کون ہے تے جنتی کون ہے جڑے جہنمی ہون گے اسی انہاں نو اگ دا عذاب پھر دواں گے کنہاں نو جڑے دنیا تے اپنیاں منمانیاں کردے رہے اپنیاں مرضیاں کردے رہے اپنیاں مرضیاں کر کے زندگی گزاردے رہے اج ویکھو نا اج دا مسلمان میرا خیال ہے 5% یا بڑا بھی ہوئے کوئی 10% مسلمان نے جڑے نمازی نے کوئی 10% مسلمان نے جڑے روزے دار نے اج دا مسلمان نماز نہ پڑھن نو گناہ سمجھدا ہی نہیں نقطے دی گل سمجھاتا جاواں شیطان نے ایک سجدے دا انکار کیتا تے بندیا تو روزانہ 34 سجدیاں دا انکار کرنا کتھے ایک سجدہ دے کتھے 34 سجدے صرف فرضاں دے پوچھ بھی فرضاں دی ہونی ہے لیکن
سنتاں پڑھیاں نفل پڑھیاں فرضاں دے وچ جڑیاں کمیاں رہ جان گیاں اللہ انہاں نوں پوریاں فرما دے گا تے سنتاں پڑھن نال نفل پڑھن نال نفلی عبادت کرن نال اللہ اس بندے نوں اپنا محبوب بنا لے گا فرضی تے فرضی نے نا اصل جڑی عبادت ہے نا نفلی عبادت ہے جڑا اپنی خوشی نال بندہ کردا ہے فرضی تے مجبوری نو نا فرضی مجبوری نو نفلی خوشی دی عبادت ہے ہائے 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 اللہ سانو سب نو پکا سچا نمازی بنا دے اللہ اس بستی دے اندر اس محلے دے اندر جتنے بھی بے نماز نے میرے نوجوان میرے بہنا پرا اللہ سب نو پکا تے سچا نمازی بنا دے اج دیاں نمازاں پڑھیاں کم آنیاں دے کل قیامت والے دن پچھتاؤں دا کوئی فائدہ نہیں جو ہونا اج ویکھو نا دنیا اتے رہن واسطے اسی کیڑے کیڑے پاپڑ بیلنے آ کیڑے کیڑے کھیکھن نہیں کرتے کیڑے کیڑے فارمولے نہیں بناندے اپناندے کیڑے کیڑے جناب معاملات نہیں کرتے اے فانی دنیا عارضی دنیا تے انسان تو ایک مسافر دی زندگی بسر کر رہے ہیں تے کس قدر بدبختی ہے بدقسمتی ہے گئی تے تو دل لگا کے بیٹھ گئے ہیں اس دنیا میں سب کچھ سمجھ بیٹھا ہے اس دنیا تے دل لگا بیٹھا ہے آخرت نو بھولی چکے ہیں میں ایک دو آیتاں دا ترجمہ کر کے بعد مکمل کردا جاواں میرے اللہ فرماندے نے سورہ مریم دیاں آیتاں جڑیاں میں شروع وچ پڑھیاں نے فرمایا ام منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا ٹائم اوور ہو گیا معاف کرنا بس تھوڑا جا ٹائم اللہ فرماندے نے اسی انہاں نوں تانوں اسی تہانوں جہنم دے اتے وارد کران گے تے اللہ دا حتمی فیصلہ دے اللہ دا حتمی آخری فیصلہ دے تے کئی مفسرین بلکہ حدیث اندروں آندا کہ اللہ جہنم دے اتے پل صراط لگا دے گا جہنم دے دونوں کنارے آتے اللہ سب نو پھر پل صراط گزارن گے کئی اکھ چپکن دے برابر اس پل صراط نو کراس کر لیں گے کئی بجلی طرح کئی گھوڑ سواری طرح کئی اونٹاں دی سواری وانگ تے کئی پرندیاں دی طرح فرمایا کئی او بھی ہون گے پل صراط جڑے بد نصیب دنیا تے اپنی مرضیاں کردے رہے اپنی منمانیاں کرتے رہے اس پل صراط تو پھسل پھسل کے جہنم دے اندر ڈگتے جان گے ہائے ہائے اللہ سانو سب نو جہنم دے عذاب تو محفوظ فرما اللہ پل صراط دا معاملہ بڑا مشکل ہے اللہ اس موقع دے کامیابی عطا فرما ایک او بھی ویلا آنا سورت تفسیر ابن کثیر اندر تفسیر مظہری دے اندر یہ لکھیا کہ اے جنتی لوگ تے جہنمی لوگ اللہ انہاں نو جہنم دے اندر اکٹھیاں ایک بار کرے گا تے جہنم دی اگ اس قدر گرم ہون دے باوجود جنتیاں واسطے سلامتی والی ہوئے گی تے اینا جہنمیاں دی جنتیاں دی وجہ دی جہنم دی اگ نرم ہوتی جائے گی یعنی کہ ٹھنڈی ہوتی جائے گی تے پھر جہنم کہے گی اللہ اینا نو میرے وچوں ہور باہر کٹ دے میری تپش گھٹ دی جا رہی ہے حتی ان للنار زجیجا من بردہم ثم ننجی الذین اتقوا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا
فرمایا اسی متقی لوگاں نو پرہیزگار لوگاں نو پھر جہنم دے وچوں کڈ کے جنت دے وچ داخل کر دواں گے اور اے جہنمی پھر اوتھے ہی انج گوڈیاں دے بال ڈگے رہن گے. اے اللہ جو سنائی جو سنائی اللہ میرے سمیت نہ میرے سارے پیراں نو عمل دی توفیق عطا فرما. ٹائم چونکہ پورا ہو چکیا بلکہ اوور ہو گیا, میں اپنی بات میں تھی مکمل کرنا. اللہ سانو سب نو عمل دی توفیق عطا فرما. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. آخر دعوانا الحمد للہ رب العالمین. آپ پر بڑا سپیکر چلا دیں, موبائل بند کر.